السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہوو گے۔ اچھا جی، سکیرے دا دوسرا پارٹ۔ باقی جی ہر ویڈیو چ تقریباً دسی دا اے بھئی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، PDF مل گیا، میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو تاکہ دوسریاں دوستاں نال وی شیئر ہووے۔ باقی جیہڑے سٹوڈنٹ نوں کچھ ویڈیو انگلش وچ آ جاندیاں نیں، مطلب کچھ سٹوڈنٹ نوں کچھ ویڈیو انگلش وچ آ جاندیاں نیں، اوہ اوریجنل انگلش وچ نہیں، اگے وی بڑی واری دسیا اے۔ اور اوہنوں ٹھیک کرن دا طریقہ کی اے؟ تسی جدوں ویڈیو پلے کردے او، اوپر سیٹنگ وچ جانا اے، سیٹنگ وچ جا کے آڈیو ٹریک والا جیہڑا آپشن آوے دا، اوہدے وچ انگلش ہوئی ہووے دی، اوہ تساں اوریجنل کر دینا اے۔ اگر ہندی یا پنجابی یا اردو ہوندا اے، اوہ نہیں کرنا، کیونکہ اوہ فیر جیہڑی لینگویج بولے دا، اوہ جس طرح AI نال ہوندی اے نا، اس طرح بولے، تساں اوریجنل کرنی اے، ٹھیک اے۔ تے باقی نویں سٹوڈنٹ واسطے بھئی کورس جیہڑا اے چینج کوئی نہیں ہویا، ایہی کورس اے، پورے دا پورا کورس ایتھے موجود اے اور پورے دا پورا فری اے۔ تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے دی۔ صرف ایپلیکیشن ویب پتین تے کرنی جے، گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے او، ٹھیک اے جی۔ تے چلو جی، 16 نمبر سوال ویکھنے آں۔ I massimali della polizza di assicurazione RCA، کہندا جیہڑی انشورنس دی پالیسی massimali اے، aumentano، کہندے ودھ جاندی اے، ogni anno، ہر سال نوں، falso جی۔ 17 نمبر، نشان دا کی مطلب اے؟ تہاڈی سدھیاں پہل اے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا اے، obbliga، لاگو کردا اے، ad arrestarsi، رکنا، all'incrocio، چوک تے، falso۔ 18 نمبر جی، tornante وے، لکھیا وے اتے نمبر لکھیا اے، جدوں اس طرح نمبر آ جان، ایہدا مطلب اگے زیادہ موڑ نیں۔ ایہہ پہلا، اگے دوسرا، تیسرا، چوتھا، اس طرح موڑ تہانوں مل سکدے نیں۔ Il pannello raffigurato indica، ایہہ جیہڑی پینیلو دکھائی گئی اے، دس رہی اے، il numero di incroci، چوکاں دے نمبر، superati، جیہڑے تسی پار کر رہے او۔ Falso جی، ایہدا چوک نال کوئی تعلق نہیں۔ 19 نمبر، la distanza di sicurezza، حفاظتی فاصلہ، dipende، کہندا اے ڈیپینڈ کردا اے، dall'efficienza del freno a mano، hand break دی کارکردگی تے کہندا اے ڈیپینڈ کردا اے، falso۔ 20 number, il sorpasso in autostrada، جیہڑا آٹوسٹرادا دے وچ اوورٹیک اے، può essere motivo di incidente، کہندا اے ایکسیڈنٹ دی وجہ بن سکدا اے۔ Se viene effettuato، اگر اوورٹیک کیتا جاندا اے، in vicinanza، نزدیک، di una piazzola di sosta، کہندا اے piazzola di sosta دے نزدیک اوورٹیک کیتا جاندا اے تے فیر ایہہ ایکسیڈنٹ دی وجہ بن سکدا اے، falso جی۔ باقی جی piazzola di sosta sempre falso تے دو vero نیں۔ 21 number, durante la marcia nei centri abitati، کہندا اے آبادی شہر پنڈ دے وچ چلدیاں ہویاں، è obbligatorio، لازمی اے، ضروری اے، tenere accese le luci anabbaglianti، anabbaglianti لائٹاں آن رکھنیاں، da mezz'ora dopo il tramonto del sole، سورج دے ادھا گھنٹہ ڈبنے توں بعد، a mezz'ora prima del suo sorgere، تے اوہدے نکلنے توں ادھا گھنٹہ پہلاں، vero۔ 22 number, se un infortunato della strada، جے سڑک دے اتے اک زخمی اے، ha riportato fratture agli arti، اوہ دس رہیا وی ہڈی ٹٹ گئی اے، bisogna cercare di farlo camminare، کہندا اوہنوں چلانے دی، ٹورنے دی کوشش کرو، per diminuire il dolore، اوہدی درد جیہڑی اے اوہنوں گھٹانے دے واسطے، falso جی۔ اچھا جی، ایس پیج توں سوال جیہڑے نیں، ایہہ کافی دفعہ آؤندے نیں، ٹھیک اے۔ ایہہ جیہڑی ہڈی ٹٹنے والا پیج اے، ایہہ پیج اپنا کلیئر کر لینا اے۔ 23 نمبر، è consigliabile، کہندا صلاح وے، مشورہ وے، sostituire gli pneumatici، وی تسی ٹائر چینج کر لو، dopo alcuni anni، کچھ سالاں توں بعد، anche se non sono consumati، بھاویں اوہ گھسے نہیں، vero جی، کیونکہ انہاں دے وچ کچھ لیکوئڈ ہوندا اے، اوہ کچھ سالاں توں بعد اپنے آپ ہی ختم ہو جاندا اے، تے جدوں ختم ہو جاوے تے فیر بھاویں ویکھنے وچ ٹائر نویں لگن، لیکن انہاں دی مضبوطی، انہاں دی اوہ چیز پہلاں والی نہیں رہندی۔ اوہ اکو دم جیہڑا اوہ پھٹ سکدے نیں۔ 26 نمبر جی، pannello importante وے۔ Il segnale raffigurato preannuncia، ایہہ نشان دکھایا گیا، دس رہیا اے، sulla destra، سجے، una strada senza uscita، اک سڑک اے senza uscita، جیہدا نکلنے نوں رستہ کوئی نہیں۔ Falso جی، senza uscita sempre falso تے دو vero۔ 25 نمبر، اچھا جی، ایہہ نشان اٹلی دے بارڈر تے لگیا اے، اس بارڈر تے جیہڑا فرانس دے نال لگدا اے، اور ایہہ نشان دس رہیا اے کہ اگے جیہڑا فرانس دے نال بارڈر لگدا اے، 1 کلومیٹر اگے اوہ بارڈر آ گیا۔ Il segnale raffigurato، ایہہ نشان دکھایا گیا، è posto dietro al veicolo، کہندا لگیا گڈی دے پچھے۔ سوال جتھے غلط ہو جاندا اے، ٹھیک اے۔ کہندا گڈی دے پچھے لگے ہے، per indicare، دسنے دے لئی کہ esso appartiene ad un cittadino dell'Unione Europea، وی ایہہ جیہڑا شہری ہے جیہڑا یورپ دا وے۔ Falso جی، گڈی پچھے نشان نہیں لگیا ہوندا۔ 26 number, la distanza minima di sicurezza، جیہڑا گھٹو گھٹ حفاظتی فاصلہ ہے۔ Se si viaggia a 130 chilometri all'ora، اگر تسی 130 دی سپیڈ تے چلدے ہو، deve essere di circa 20 metri، فیر کہندا گھٹو گھٹ تقریباً 20 میٹر ہونا چاہیدا ہے۔ Falso۔ 27 نمبر جی، تصویر ویکھ لو، بالکل ہی آسان ہے، پہلاں D، فیر C، فیر A تے فیر H۔ Nell'incrocio rappresentato in figura، اس چوک دے وچ جیہڑا تصویر دکھایا گیا، il veicolo H، H گڈی، è ultimo، کہندے آخر والی ہے، ad attraversare incrocio، جیہڑی چوک نوں کراس کرے دی، vero۔ 28 نمبر، sulla strada extraurbana، کہندا ایکسٹراربانا سڑک دے اُتے، chiunque non abbia potuto evitare la caduta، جیہڑا گرنے توں بچا نہیں سکیا، o lo spargimento، یا بکھرنے توں بچا نہیں سکیا، di materie viscide، کوئی جیہڑا سلپری سامان سی، infiammabili، اگ لگنے والا سی، o comunque pericolose، یا کہندا فیر وی کوئی خطرناک سامان سی، اوہنوں گرنے توں بچا نہیں سکے تسی، deve tra l'altro presegnalare la zona، کہندا زونے دی نشاندہی کرنی ہے، con il segnale mobile di pericolo triangle، نشان دے نال، posto anche in mezzo alla carreggiata، بھاویں اوہ کریجاتے دے سینٹر وچ موجود ہووے۔ Vero جی، کیونکہ جیہڑا نشان ڈگیا ہووے، سوری، سامان ڈگیا ہووے، اوہدے پچھے نشان رکھ کے نشاندہی کرنی ضروری ہے۔ 29 نمبر، in caso di infossamento، اوس صورت جدوں پھس گئے ہو، su neve، برف دے اُتے، o sabbia، یا ریت دے اُتے، non riuscendo a partire، تسی نکل نہیں سکدے پئے، con la prima marcia، پہلے گیئر دے نال، è opportuno، فیر کہندا تہانوں چاہیدا ہے، innestare una marcia superiore، فیر کہندا تہانوں اک وڈا گیئر لانا چاہیدا ہے۔ Vero جی، اگر تسی کوشش کر رہے ہو نکلنے دی، گڈی پھسی ہے، پہلے گیئر نال گڈی نہیں نکلدی پئی، تے فیر اس توں وڈا گیئر لاوو، دوسرا لا کے ٹرائی کرو۔ باقی جی ایتھے سب ہی آئے ہے، sempre vero تے zero falso ہے۔ 30 نمبر، su tutte le strade è vietato، کہندا ساریاں سڑکاں دے اُتے ہی منع وے، il transito dei veicoli، گڈیاں دا چلنا، che superano 10 metri di lunghezza، جیہڑیاں 10 میٹر دی لمبائی توں ودھ جاندیاں نیں، کہندا انہاں گڈیاں دا ساریاں سڑکاں اُتے چلنا منع وے۔ Falso۔ تے لو جی، اج دی ویڈیو تے ختم ہوندی، انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔ اوکے جی۔